صلوات پڑھو باقی دا کافی سارے بیٹھے اچھی صلوات پڑھو مجلس دی قبولیت واسطے بھی اچھی صلوات پڑھو اپنے اپنے رزق کی برکت واسطے بھی اچھی صلوات پڑھو اپنے اپنے گناہوں دی معافی واسطے بھی اچھی صلوات پڑھو اپنے اپنے بیماروں دی شفا یابی واسطے بھی اچھی صلوات پڑھو دماغی دے ظہور تاجیل واسطے بھی اچھی صلوات پڑھو اشرف الانبیاء والمرسلین اچھی صلوات پڑھو لکھ زینب تے کلثوم رقیہ میرا مولا دلال ویر جی سردار میرا باب دی شکلہ ویر جی اکبر دبا کاغذ قلم دوات گنا عباس کاغذ قلم دوات گنا تیرت میرے امام کربلا و مسافران دی فرست لکھانی شروع کی سیدہ دے عباس پہلے تو پہلے میرا نام لکھ وقت میرے پیران دا نام لکھ وقت میرے پتران دا نام لکھ وقت میرے انسان دا نام لکھ جے میرے بنی ہاشم دا نام لکھی گئے شبیر دی آوازاں دی غازی سینے تے ہتھ رکھ جڑے نام میں ہن لکھاونا چاہنا تے نہیں لکھنے آوازاں دی لکھا اکبر دا بابا براد منہ چمکیا دے لکھ زینب تے کلثوم رقیہ نام لکھنا نہیں سغلا کبرا معصوم سکینہ نال لکھ جانا لیلا سیدہ دے لکھنا سکر دی امڑی دا نال لکھ جانا فرمادا براد گلچ بھائی پاکیا دا ایک فضانا ضرور
لکھے وہ ہے بھی برکان دی ماں جیلے حسین نے گل کی دیئے کرو سوال عباس دی حالت کیڑی ہے کاغذ قلم دوات چھٹ گئے براد پاسے وے کیا دے تو لو محفوظ دا کاتب ہے کرمئی تھے سانے غازی آدھے میں کو زینب لکھنا نہیں آندھا وہ تو آپ چل کے میں کو زینب لکھنا نہیں آندھا وہ تو آپ چل کے اولے شبیر براد موج میں رو رو کے بیٹھا دے بی بی آپ لکھائے ہے واللہ اپنا او دے واسطہ ذات خدا دا جد نال کوئی بھیڑیا دیا ہوئے کوئی بھی کچھ نہیں فرشت تیار کرتے میں مولا کو عباس اسے تیاری کرو میں سجنہ کو مل لیا جدہ کوئی شریعت کریں دے اپنے سجنہ کو ضرور مل جائے پہلے حسین نانے دے روزے تے آئے بیٹھے نانے دے روزے نو گل اللہ کہہ دے نانا میں ٹرے ہوئے نانا میں تے ڈاؤ پتران زندگی تے مارا بندہ ہمیں نانا دامی کو ضرور آمین اگے آمین آمین جیملی اکبر چاہاں ضرور لگا آمین ہورونا لے نانا دی قبر دوٹھے اگے ماں دی قبر تے آؤ کے باندھا قرآن پڑھدا آج شبیر بیٹھے نہیں ماں دی قبر دے نال سم گئے اتھے قبرن سم گئے بزرگ ذاکر اقبال پڑھتے ہوں دے آن انہاں باندھ لکھا ہے آیا بکیے ماں دی قبر ہوتے دی چاؤں سالان دی چاہ کے پوری توجہ 4-17 دے انہاں لکھا ہے آیا بکیے ماں دی قبر ہوتے دی چاؤں سالان دی چاہ کے ماں دی قبر دے نال سم گئے رو رو کے بیٹھا دائے تیڑے پیو دے وسدے شاہ دے وچ ہے ہی پتر دی چھیکڑی رات سیدہ دائے تو ماں جو ہے تے کڈسن آیا کل غربت دے حالات کل نان کے شہر جلئی وینا علی اکبر دی بارا ماں نے سلام کر کے بھرا دی قبر جائے بیٹھے رو دے بیٹھے تے رو رو کے بیٹھا دے تیڑے قاتل منگ دین بیعت میں تو آج نان کے شاعر وچالے سیدہ دے اجا کفن گلابی نہیں بھلیا بھانگ گزرے ایام مسالے بھرا نال ودا کر کے شبیر گھر آئے تریجہ ودا حسین بیمار تھی نال کیتے کرو سوال حسین دی دھی دا نام تا کوئی نہیں لستے بھامے سگرا دا نام کوئی نہیں چھوٹی جے گھڑی چاہ کے کہیں ویلے کہیں پھوپی کول ویندی ہے کہیں ویلے کہیں پھوپی کول ویندی ہے پھوپیاں فرمایا سگرا تائے نہیں وجنا تیاری کیوں کی تھی رو کیا دیئے ڈساؤ اکبر ویندہ پہ ہاں سگرا ویندہ پہ رو کیا دیئے باپے دی نہیں نبدی اکبر دے باجو اکبر دی نہیں نبدی میں دے باجو جی اکبر گیا تو میں ضرور نال ویسا ہورونا لے ہر بی بی مامت کے سوال ہونا شروع کیتا ہے ہر بی بی اپنے اپنے گھر کو جندرہ مارا ہے چابی سائن سگرا دے ہتھ رکھیس ایک چابی بچ گئی ہے چابی کہن دی اسگر دی ماں رباب دی حسین آدھے وانج رباب تو چابی دے یا میری سین آدھی مرو ایسا چابی ننے سا مقدن سے ٹھٹا سا بھر کیا کہ آج میری سکی ماں جیندی ہو گیا حسین چابی نب کے ڈرائے دھی دے کول آن کے بے گئے
میری سینہ دی بابا چابیاں جو دے دیو تسا ٹرنا ہے میں مر ونجنا ہے سیدہ دے سورا ایک چابی بابا ہی دے دئی دھی کو چابی نفا کے حسین اٹھائے یا میری سین چادر بھی چاہیے میری سینہ دی بابا تسا ٹر ونجنا ہے تے میں لگیاں ہوئے چ مر ونجنا ہے چاند سجن میری قبر تے نام میڈا موادہ کوئی آئے ناوے میں ناسا پیو دے پاس جٹھس رونی حسین دی رو رو کے بیٹھی آدھی بابا پہلا میرا منڈے دا بھیرا اکباری میری قبر دناوے بابا تو جی میری پھپھی آلی آئی میری قبر دناوے تریجا سجن میری سین دسا فرمایا ہے بابا چاچا بھی سندا کھڑا ہے میرا نام نس لکھا چاچا غازی میری قبر دناوے ہو جوان حسین ٹرن لگن یا بیمار کل مٹی چھٹی ہے اپنے پرکے دا لڑ پاڑا سو پیو دے ہتھاں دے رکھا سو تے رو رو کے ودیا دیئے پٹی بان کے میری آنکھیاں تے میں کنال دیوان دے لائی وانجا ہے گواری صدقے ہائے وہ اکبر کو میں کو جیندہ ویر سینہ دیئے جڑے جٹر دینا او کی میں ول دینا تے کمینہ تو دیا تے لائی وانج رو رو کے کھڑیا دیئے میں کہے مصدور ردو منگ دیا چادر میں کو بیکا کپانا غازی ناچن رہے پرددار سواروڑ کھوڑ جیویلے علی جدی علی اٹھئے دائیاں دے سہارے دے آدھی پہیے میں دے مولا